السلام علیکم دوستو، جیسا کہ میں ارادہ کیتا سی کہ ایس سال 2023 تے 24 دے وچ ٹوٹل دیسی خوراکاں دے اتے فوکس کرنا ہے تے دیسی خوراکاں ہی لو برڈ نوں کھوانیاں نیں۔ تے دیسی خوراکاں دی اک قسط ہور لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ جیسا کہ میں ہمیشہ گزارش کرنا واں، جو چیز میں یوز کروا رہیا واں، اوہ تہاڈے لوکاں دے نال میں شیئر کرنا واں۔ اگر کسے نوں سمجھ آندی اے، اوہ استعمال کرائے، اگر کسے نوں سمجھ نہیں آندی، اوہ بے شک نہ استعمال کرائے۔ برڈ نوں اوہ خوراک کھواؤ جو برڈ نوں طاقت دیوے تے برڈ نوں صحت مند رکھے، برڈ دے ہاضمے چ آسانی کرے۔ اوہ چیز کھواؤ جیہدے چ کیلشیم وی ہوئے، پروٹین وی ہوئے، وٹامنز وی ہون تے ہوئے وی دیسی خوراک، جیہدا سائیڈ ایفیکٹ کوئی نہ ہوئے۔ اس توں علاوہ ایہہ گزارش کیتی سی کہ جناب، جیہڑے لوگ سافٹ فوڈ ڈالدے نیں، ایگ بریڈ، انڈا ڈبل روٹی، اوہدے وچ دالاں وی پا لیندے نیں، اوہدے سبزیاں وی پا لیندے نیں، اوہدے چ اللہ بہتر جاندا ہے کی کچھ پا لیندے نیں۔ اوہ سافٹ فوڈ مینوں اج تک سمجھ نہیں آیا۔ میں کسے نوں جھٹلا نہیں رہیا کہ اوہ غلط کر رہے نیں، اوہناں نوں اس طرح سمجھ آندا ہوئے گا، اس طرح کرن۔ مینوں اس طرح سمجھ نہیں آندا کہ فروٹ چاٹ بنا کے تے برڈ نوں دے دتی جائے۔ ٹھیک ہے جی، جو چیز دیو، پراپر دیو، برڈ کھاوے، انجوائے کرے۔ یعنی کہ ہر روز اکو چیز کھوائی جاؤ گے تے برڈ سم ٹائم اوہ نہیں کھاندا، اوہ ضائع کر دیندا ہے۔ ظاہری گل ہے، اوہدے چ وی احساسات ہوندے نیں۔ اکو چیز ہی روز برڈ نے کھائی جانی ہے۔ تے اج جناب واری ہیگی سی ایتھے زینبیہ ایویری دے وچ انڈا ڈبل روٹی دی، کیونکہ اسی برڈ بریڈنگ سیزن دی تیاری کر رہے ہاں۔ تے اج اسی زینبیہ ایویری چ برڈز نوں ڈالنا سی ایگ بریڈ، انڈا ڈبل روٹی۔ تے میں سوچیا کہ تہاڈے لوکاں دے نال وی ایہہ دیسی خوراک شیئر کر لئیے۔ انڈا تے ڈبل روٹی بس، کوئی وچ رنگ بازیاں نہیں میں لا رہیا، وچ سبزیاں وی، وچ دالاں وی، وچ چقندر وی، وچ فروٹ وی، مکس فروٹ چاٹ نہیں میں بنا رہیا۔ صرف ایہہ میں تہانوں اگر دکھاں، میرا کیمرہ تہانوں دکھا سکے تے انڈا تے بریڈ۔ اچھا جی، ہن میں ذرا کیمرے ول جا رہیا واں، کیمرہ قریب کر کے تہانوں دکھاواں گا کہ میں کس طریقے نال گرائنڈ کیتی ہے جی۔ ایہہ میں ڈبل روٹی دے تن سلائس گرائنڈ، دیکھ سکدے ہو، بالکل پاؤڈر فارم وانگر بریک بریک بن چکیا۔ ٹھیک ہے جی، تن عدد ایہہ ڈبل روٹی دے پیس نیں، ایہہ میں گرائنڈ کر لئے نیں تے ایہہ بالکل میش ہو چکے نیں۔ ایہہ دو انڈے نیں جنہاں نوں میں گرائنڈ کر لیا ہے۔ ٹھیک ہے جی، ایہہ وی بریک ہو چکے نیں۔ ایہدے وچ مزے دی گل ہیگی ہے، ایہدے وچ انڈے دے چھلکے وی نیں، ایہہ چھلکیاں سمیت گرائنڈ کیتا ہے۔ ٹھیک ہے جی، مطلب کہ انڈے نوں چھلکیاں سمیت گرائنڈ کرنا ہے، کیونکہ انڈے دے چھلکے دے وچ وٹامن سی، C+، calcium ہوندی ہے۔ ٹھیک ہے جی، ایہہ انڈا جی۔ دیسی خوراکاں دی قسط نمبر 2 چ ایہہ چیز اسی تہانوں دکھائی سی، ایہہ ہیگی اے سپی۔ سپی اسی گرائنڈ کروائی سی، ایہہ بالکل پاؤڈر فارم چ ہیگی اے۔ ایہہ ہیگی جی سپی، جیہڑی کیلشیم دا کم کردی اے۔ ٹھیک ہے جی، تے ایہہ ہیگا جی کالا نمک، سمپل کالا نمک، جو برڈ دے ہاضمے واسطے تے ہڈیاں واسطے بہت اچھا ہے تے برڈ نوں قبض وی نہیں ہون دیندا۔ تے جناب، ایہہ اسی ڈبل روٹی تے انڈے نوں جو اسی گرائنڈ کیتا ہے، اوہناں نوں مکس کراں گے۔ تے ایتھے میرے کول ماشاءاللہ ایس سال 35 جوڑے بریڈ کرن گے۔ اچھا جی، میں ہمیشہ توں اکو ہی گل کیتی ہے کہ میں تعداد دے اتے کم نہیں کردا کہ 150، 200 جوڑا لا لو، 100 جوڑا لا لو، تے فیر سانبھدے ہوئے وی پریشانی ہوئے، بچے ہولڈ کردے ہوئے وی پریشانی ہوئے۔ بہرحال، جیہڑی جنی سانبھ ہے، جنی ایس ہابی نوں اچھے طریقے دے نال، سکون دے نال، شوق دے نال کر سکدے ہو، اونے جوڑے بریڈ کرواؤ، نہ کہ اینے جوڑے بریڈ کروا لو، اینے جوڑے لا لوو کہ بعد چ تہانوں پریشانی ہوئے۔ تے جناب، چونکہ میں ایتھے میرے کول ٹوٹل 35 جوڑے بریڈ کرن گے ایس سال، انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ خیر خیریت رکھے۔ تے 35 جوڑیاں واسطے دو عدد انڈے تے تن سلائس، ایہناں نوں میں مکس کر کے تے برڈ نوں تھوڑا تھوڑا تھوڑا، تے جس ٹائم بچے نکلے ہون گے، ایس تعداد نوں اسی ڈبل کر دیاں گے، یعنی کہ انڈے چار ہو جان گے تے ڈبل روٹی دے، بریڈ دے سلائس جیہڑے نیں، اوہ چھ ہو جان گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیسی خوراک وی اگر کسے برڈ نوں یا کسے نوں استعمال کرانی اے تے دیسی خوراک کھوان دا وی طریقہ ہوندا اے۔ جدوں سبزی پائی جاندی اے نا، اسیں لوک پانی باہر کڈھ دیندے آں۔ مینوں ایہہ نئیں پتا کہ جیہڑے لوک دسدے نیں جی سبزیاں برڈ نوں کھوانیاں چاہیدیاں نیں، تے اوہدے نال پانی وی پیا رہن دیندے نیں۔ تسیں اکثر سنیا ہوئے گا کہ وڈیاں کول اسیں سنیا سی کہ کوئی سبزی کھاؤ کچی تے اوہدے بعد پانی نئیں پینا چاہیدا۔ تے جناب، ایہناں دا وی ہاضمے والا وی اک سسٹم ہیگا۔ اوہ میں انشاءاللہ نیکسٹ ویڈیو بناواں گا دیسی خوراکاں دے اُتے کہ جو سبزیاں پانیاں نیں تے کیہڑیاں کیہڑیاں پانیاں نیں، تے اوہدے نال فیر پانی جیہڑا ہوندا برڈ دا باہر کڈھ دینا۔ اوس ٹائم تے پانی نئیں پانا۔ سبزی چ اللہ تعالیٰ نے قدرتی طور تے پانی رکھیا ہوندا اے۔ خالی سبزی کھاوے، فیر 4-5 گھنٹے پانی نئیں پانا۔ اوہ انشاءاللہ نیکسٹ ویڈیو بناواں گے۔ اچھا جناب، ایہہ انڈا تے ڈبلوٹی مکس ہو چکے نیں۔ تھوڑی جیہی میرے کول جگہ دی تھوڑی قلت اے، ایس کر کے میں بار بار کھڑا ہو کے تہانوں میں دکھا نئیں سکدا۔ بہرحال، انڈا تے ڈبلوٹی ٹوٹل ایہہ الحمدللہ بہترین مکس ہو چکے نیں۔ تے جیہڑا دانا تے جیہڑی چیز جس پرندے دے نصیب چ ہوئے گی، پہنچ جائے گی۔ اچھا جی، ہن اسیں آنے آں سپی ول۔ اک وڈی چٹکی، تن انگلیاں دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہدے بعد جی اک چھوٹی چٹکی ذرا بھر کے کالے نمک دی۔ بسم اللہ۔ ماشاءاللہ بڑے اچھے طریقے دے نال سپی تے کالا نمک انڈا ڈبلوٹی دے وچ مکس ہو چکیا اے۔ تے ہن میں کوشش کرنا واں کہ تہانوں دکھاواں کہ اک برڈ نوں میں کنی استعمال کرانا۔ اچھا جی، ہن میں تہانوں، ایہہ کنالی تسیں دیکھ رہے او، ایہہ تقریباً 50-60 روپے دی مل جاندی اے۔ کوشش کریا کرو سافٹ فوڈ ایہدے وچ پاؤ، کیونکہ ایہہ دھون چ وی آسانی ہوندی اے تے ایہدے چ جرمز وی گھٹ لگدے نیں بنسبت دوسری دے۔ ایہہ روغنی کنالی اے جناب۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تسیں دیکھ سکدے او، اگر میں کوشش کرنا کہ کیمرہ فوکس کر کے دکھا سکاں۔ ایہہ دیکھو جی، اک جوڑے نوں تقریباً پونا چمچ، ٹھیک اے جی۔ کھانے والا پونا چمچ تقریباً میں ڈالیا اے، پورے توں تھوڑا جیہا گھٹ۔ تے ایہہ انشاءاللہ تعالیٰ سارے برڈز میں دیاں گا۔ تے اپنا وی خیال رکھو تے اپنے برڈز دی ہیلتھ دا، اپنی برڈز دی صحت دا ایس وقت بہت سارا خیال رکھو۔ انشاءاللہ تعالیٰ بریڈنگ سیزن بالکل سر تے اے تے اللہ تعالیٰ نے چاہیا تے ستمبر دے مہینے توں باکسز لگنے شروع ہو جان گے۔ تے دعا اے کہ اللہ تعالیٰ جنھے جنھے میرے بھرا نے پورا سال محنت کیتی اے، محنت دا پورا پورا اجر عطا فرمائے تے بڑی سوہنی تے اچھی بریڈ آئے۔ تے اللہ تعالیٰ پاکستان دے وچ لو برڈ دا کم چلدا رہوے تے لو برڈ دے نال جیہڑے جیہڑے لوک مخلص نیں، اللہ اوہناں دی مدد فرمائے۔ تے لو برڈ ہوبی نوں جو جو پروموٹ کر رہے نیں، اللہ اوہناں دی وی مدد فرمائے، لو برڈ دا کم چلدا رہے۔ تے جناب، انڈا تے ڈبلوٹی اج دی پنجابی خوراکاں دی قسط ہیگی سی۔ امید کرنے آں کہ ساڈی، میری ایکٹیویٹی، میرے کم تہانوں پسند آ رہے ہون گے۔ اگر کسے نوں اچھے نئیں لگدے تے اللہ تعالیٰ کرے کہ جی اوہنوں میرے کم اچھے لگن، کیونکہ میں تے جو اپنے برڈ نوں دے رہیا واں، اوہ شیئر کر رہیا واں۔ میں کسے نوں کوئی مشورہ نئیں دے رہیا کہ تسیں جناب ایہہ پاؤ، فلانی دوائی پا دیو۔ اگر کوئی دوائی استعمال کراں گے تے تہاڈے نال انشاءاللہ تعالیٰ ضرور شیئر کر لاں گے، لیکن کوشش اسیں ایہی کرنی اے ایتکی اسیں دوائیاں نہ پائیے تے دیسی خوراکاں ول دھیان رکھیے۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھنا تے اپنے برڈ دا بہت سارا خیال رکھنا۔ السلام علیکم۔